الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأصفياء ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھو صلوات. حضرت چلے معراج پر بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشف الدجا بجمالہ ان کے خصائل نیک تھے حسنت جمیع خصالہ اللہ نے تحفہ یہ دیا
صلوا عليه وآله. میرے آقا تیری معراج کے تو لوح قلم تک پہنچا اور میری معراج کے میں تیرے قدم تک پہنچا. ایک مرتبہ برات روشی پڑھ رہا ہوں. اللہ زبان دیتی ہے ذرا اونچی. صدر جی قال سٹیج کے قریب معزز علماء کرام قرباء عظام انتہائی قابل سخت احترام و سخت عظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین بزرگان دین نوجوان ساتھیوں عزیز بھائیوں کہ میں تو گھوڑے آکے آئی بے تسا اگر بننا ہوئے تو میں دعا کرے نا ایک بندہ اٹھ دے وہ چار بندے نے دن میں یہ ویدہ یعنی جنہوں نے اللہ کا قرآن اپنے سینے کے اندر محفوظ کیتے انہوں کو علاقے والے والدین اساتذہ انہوں کی کامیابی دے مبارکباد دینے واسطے انعام بھی دینے پین تے انہوں نے سرہ دے ہوتے رومان تے پگڑیاں بھی بنوے دے پین. تسا ملک لوگو خان لوگو تو آپ کو معلوم نہیں کہ اے جڑا قرآن دا علم ہے ایک کائنات تمام علوم دا مصدر تے منبع ہے. دنیا میں جتنے بھی علم ہیں وہ سارے دے سارے اس قرآن دا ماخذ ہیں. یہ قرآن دے وچوں نکلے جنہاں دل ٹھرے آپ کو سبحان اللہ. اور میرے دوستوں میرے بزرگوں اللہ نے جتنے بھی نبی تے رسول بھیجن ہر پیغمبر کو بطور نشانی بطور دلیل کوئی نہ کوئی معجزہ عطا فرمائے. اللہ آپ دے کہ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا بِالْبَيِّنَاتِ اساں بھیجے اپنے پیغمبر اپنے رسول دلائل دے نال نشانیاں دے نال براہین دے نال. ہر پیغمبر کوئی نہ کوئی برہان گھن کے آیا دلیل گھن کے آیا اور اس دلیل کو برہان کو اللہ نے بطور معجزے دے عطا فرمایا. کیڑی شے دے طور تے عطا فرمایا؟ معجزے دے طور تے. اور یہ بھی سنتے رسو کہ اللہ معجزہ کوئی ایجا موجہ نہیں دے دا
بلکہ وہ نبی دے دور دے اندر انہیں زمانے دے اندر جی شاید کوئی بہت زیادہ چرچا ہو گیا اور لوگ ان شے کو دیکھ کے سن کے حیران تھی منہا کہ یار اتنی کمال کا بندہ ہے، اتنی کمال والی شاید والد کے، تو انہیں کمال کو دیکھ کے ان کا احترام، ان کی تعظیم، ان کی تکریم بہت زیادہ کرے دے ہاں۔ تو اللہ بھی اپنے پیغمبر کو، اپنے نبی کو، اپنے رسول کو ان دور دے مطابق دلیل تے معجزہ عطا فرمے دے ہن، اور ایسا معجزہ عطا فرمے دے ہن کہ جیڑی شے دا چرچا ہو گیا، فرمایا این معجزے دا چرچا ہونے کو فائق ہو رہا مقصود ہے جو لوگ انہاں کو ہٹ کے تے میرے نبی دے نال جڑو ہوئے۔ یہ گل سمجھ آ گئی حد تک؟ مثال دیتا ہوں، حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا زمانہ، اس زمانے کے اندر جادو کا بڑا چرچا، بڑا چرچا، بڑے بڑے جادوگر اپنے جادو دے فن نال لوگوں کو اپنے قریب کر رہے ہیں۔ مالک منزل خالق کائنات نے حضرت موسیٰ علیہ السلام کو وہ جیاں معجزات فرمایا۔ ان لوگ لکڑی کو ناگ ودے بڑے دیا، سب ودے بڑے دیا۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر جی رب تارے حد اندر کے چیز ہے، اللہ سے نہیں آسا آیا اس ہوتی ہے اتوقع علیہا وَأَهُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي، میں دنال ٹیک لا کے بانا اپنی بکریوں کو ہی دنال چرنا، اور میں بھی بہت سارے کم دنال کرنا۔ رب کائنات نے فرمایا اے میرے پیغمبر، اے میرے نبی، ہی سوٹی کو ذرا سٹوا۔ جب سوٹی سٹی نے زمین تے فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَىٰ، اے اژدہا بن گیا، ناگ بن گیا کھلا۔ فرعون نے اپنے جادوگروں کو سنے، آؤ جناب دیکھو اے موسیٰ علیہ السلام تے سوٹی کو نائب بڑائی گھڑے۔ انہاں کی کیا گلے اسا بھی بڑا دے دلائے۔ انہوں نے بڑے بڑے شہتیر منگوائے، باس منگوائے، لمبیاں لمبیاں لکڑا منگوائیں، اور اپنے جادو دے علم دے نال انہاں لکڑا کو اژدہا تے ناگ بنا دیتا۔ موسیٰ علیہ السلام دے دن اللہ ایک میری چھوٹی جی سوٹی اے ناگ بنی ہے، انہاں دے بڑے بڑے اژدہا بن گئے۔ فرمایا میرا کلیم پریشان نہ ہو، اللہ کیویں نہ تھی نہ، فرمایا میں معجزہ دیتے جے دیتا آپ ہم تے لاج بھی آپ رکھے سا، لاج بھی آپ رکھے سا۔ اور مجھ والے دوستو اللہ دے پیغمبر دی اے سوٹی جڑی ناگ بنی آئی، اللہ دے حکم نال جادو والے ناگا کو کھاون لگ گئی ہے، انہیں کو کھاون لگ گئی ہے۔ جن جادوگروں نے بیٹھے وہ سمجھ گئے کہ جادو دا ناگ تے میں جادو کو نہیں کھا سکتا، سارے سحر والا ناگ تے میں اژدہا کو نہیں کھا سکتا۔ یقیناً اے اللہ دا پیغمبر ہے اور انہاں اے معجزہ ہے۔ جب معجزہ بیٹھے نے
قرآن دے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ سجدے دے اندر پہ گئے میرے دوستوں میرے بزرگوں سوٹی کلو نانگ تے نانگ کلو سوٹی اے بناون والا کون ہے جرے اللہ کو بنے دے زور نہ لوں دنا اے کون ہے بناون والا اللہ جادو دا چرچا اللہ نے وہ جیاں معجزات فرمایا توجہ کرو جناب عیسیٰ دا زمانہ آیا اس زمانے دے اندر طب دا بڑا چرچا حکمت دا چرچا ڈاکٹری دا بڑا چرچا لوگ بڑے بڑے طبیب حکیم بیمار دا علاج پہ کریں دن پر مادرزاد اندھا ان دا علاج کوئی نہیں جمان دروں جڑا اندھا ہے ان دا علاج کوئی نہیں ہے برس دی بیماری بندے دبے گدرے چھینے علاج کوئی نہیں اللہ نے فرمایا میں اپنے پیغمبر کو اپنے نبی کو معجزہ دیتا کہ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ مادرزاد اندھائے اللہ دے نبی ہاتھ پھیرے اکھاں روشن ہو گئیاں برس والا بیمار آئے خدا دے پیغمبر ہاتھ پھیرے وہ جناب ٹھیک ہو گئے فرمایا طبیب دے ڈاکٹروں کو ٹھیک پہ کرے دن جناب مر گئے وہ ٹھیک نہیں ہو سکتا فرمایا میرے پیغمبر دا معجزہ قبر تے گئے قم بِإِذْنِ اللَّهِ میت بھی اٹھی بیٹھے میت بھی بولو نا اٹھی بیٹھے فرمایا اے لوگ میرے نبی دے انہاں معجزات کو دیکھ کے پیغمبر دے قریبوں میں نبی دے نزدیکوں میں میرے دوستوں میرے بزرگوں میں نو مثالہ دیتیاں نو پیغمبران دیاں اور نچوڑ کڑھے دے آئے خلاصہ کڑھے دے آئے آیا زمانہ کے لا آمنہ دے لالدہ زمانہ کے لا آیا عبداللہ دے چندر دا زمانہ کے لا آیا ابو طالب دے بھتیجے دا زمانہ کے لا آیا صدیق و فاروق دے یار دا زمانہ کے لا آیا عثمان و علی دے غمخار دا زمانہ کے لا آیا صاحب مزمل دا صاحب مدثر دا صاحب یاسین دا صاحب طاہا دا صاحب علم نشرح لکا صدرک دا صاحب مبشر دا میرے دوست میرے بزرگ زمانہ کے لا آیا صاحب زحا دا صاحب دنا دا صاحب فتح اللہ صاحب قاب قوسین صاحب اودنا دا زمانہ کے لا آیا شب معراج دے دلہا دا آؤ اس دور دے اندر اس زمانے دے اندر علم دا بڑا چرچا مفتی صاحب بیٹھن علماء کرام بیٹھن عرب دے بڑے بڑے شعراء ایک ایک مجلس فی البدی سو شعر آکھی وینن مجلساں لگیاں ہوئیں رات بھر شعر دا مقابلہ تھینے علماء دا مقابلہ تھینے فرمایا میرے آمنہ دلال عبداللہ دے چندر یہ پڑھے ہوئے بھی کوئی نہیں پڑھے ہوئے بھی کوئی نہیں جبریل آکے جلے جب بھی پاتی ہے اقرا سائیں کیا فرمائے ما آنا بقارین میں تو پڑھیا ہویا بھی کوئی نہیں تے انہوں چرچائے علم دا چرچائے شیر و شانی دا لیکن میرے آقا اللہ فرمائے دے وَمَا عَلَّمْنَا الشِّعْرَ اصل تو کچھ شیر دا علم نہیں سکھایا میرے دوستان میرے بزرگوں صحابہ نے چھے بڑا علمہ دا چرچا شعراء دا چرچا مقابلے ہو رہے ہیں میلیاں دے ہوتے یہ چٹائی پائی گئی اور اسے میلے کے منظر جائز ہے نجائز ہے قاری صاحب جواب دیتا ہی نا کوئی نا میں نے خیال ہے نہیں دیتا ہے اسے چھوٹی جی میں پرچی پڑھئے ہیں
آتے اسارا سٹیج جڑا ہے نا علماء دیوبند دا الحمدللہ اللہ نے دین دا علم دیتے اسا کہیں سوال والے کو خالی نئے بھلے دے اے بھائی یادے عرس سے ونجن جائز ہے یا ناجائز ہے ٹھیک ہے نا یہ عرس کوئی آج نہیں تھی من لگے یہ عرس ہاں توجہ کرو یہ آج کل میرے آقا دے زمانے تو بھی بہت پہلے حضرت ابراہیم علیہ السلام دا اللہ دے نبی کو لوائے کھڑے آؤ ملے دے جو عرس دے جو لیکن خدا دے پیغمبر نے اللہ دے نبی نے آکھیا وہ لوگوں فقالا انی سقیم میں کیا ہاں بیمار ہاں میں کیا ہاں لوگ آدھن جو نعوذ باللہ خدا دے پیغمبر نے کوڑ چمارے بھائی اللہ دا نبی جھوٹ نہیں بولیں دا پیغمبر کو تکلیف تھی دی ہے جلے قوم شرک کریں دیئے جلے قوم میلے ٹھیلے لیں دیئے جلے قوم اس کی سمجھا رسمات رواج کریں دیئے اللہ دا نبی دی دل دکھ دی دل دکھ دیئے جواب ایجو جیاں دیویں دے جناب صدیق اکبر حضور دے نال ہجرت دی رات ویدے پہ بندہ ہے آدھے من حاضا یہ کون ہے یہ کون ہے صدیق اکبر سوچ پائے گئے جے سچ بولے نا حضور یہ دشمنے انہیں جانو مار دے سی سچ بولے نا میرے آقا دی جان خطرے دی اندر ہے جے کوڑ بولے نا تا میرا ایمان خطرے دی اندر ہے صداقت ویندی ہے حضور تو ڈٹھے نے آقا جی یہ پوچھتا کھڑے جواب دے ماں فرمایا ہاں انگل پوچھے من حاضا یہ کون جناب صدیق اکبر فرمایا کہ حاضا رجل حاضا رجل یہدینی السبیل یہ او بندہ ہے جڑا میں کو سیدھا راہ دسے دے گال بھی پوری ہو گئی ہے ان کچھ سمجھے تھے آپ نے کچھ آکھے اللہ دے نبی آکھا میں میلے نہیں دیکھتا رہا تو سب میلیاں تھے ونجو تے میں توڑے نا خداواں دے نال میلا کرے سا وڑ گئے رب والے دے اندر کھڑے ہن تھا کئی بڑے کئی چھوٹے تے کئی جناب والا ڈنگے تے ڈولے کئی قسمی خدا ہن جڑے انہاں بڑھائے ہو ہن اللہ دا قرآن آدھے کہ خدا دے پیغمبر نے جب انہاں کو ڈٹھے لمبا واقعہ میں بیان نہیں کرے دا لیکن اللہ دے نبی نے اس مقام دے ہوتے کھڑے ہو کے تمام خداواں دا خانہ خراب کر چھوڑیا پہلے پوچھے نے او بھائیو تمہارے سامنے شکراٹھے پراٹھے کھاندے کیوں نہیں رہے چپ مالا تنتقون بریدے کیوں نہیں رہے چپ اللہ دے نبی پیچھے انہاں میلے آنے نال ایک کام کیتے کہ فراغ علیہم ضربم بالیمین سجے پاسو جو نبی اللہ دا کھڑے تیرے ساری دا کباڑا کر کے رکھ دیتا تو میلہ لگا ہوئے جنابے والا صحابہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او شعراء اپنا کلام لکھی کرن سب بھی تو سب کچھ لکھ لو صرف میں لکھ نہیں سکتا حضرت علی کو صدو علی آگئن لکھ لو بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر فرمائے لکھ کے من بیت اللہ دی دیوار تے لٹکا لو شاعروں کا بڑا شاعر بڑا منصف تے جج آیا سارے شعراء دے کلام پڑھتا آیا نمبر لینا آیا جب پہنچے اس مقام دے ہوتے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر تلو نتیجہ لکھ دے کہ
کلام البشر، اور لوگوں کہ بندے دا کلام نہیں ہے، کہ بندے دا علم نہیں ہے، یہ تے اللہ دا علم ہے۔ نعرہ تکبیر، شان رسالت، عظمت قرآن، کہ دا علم ہے مبارک ہو میرے بڑھ والے ہو تنے بچے سینیاں دے اندر کیڑا علم پاتی کھڑن، سائنس دا علم نہیں ہے، ٹیکنالوجی دا علم نہیں ہے، اللہ دی قسم بیالوجی دا علم نہیں ہے، کیمسٹری دا علم نہیں ہے، اے او علم ہے جڑا اللہ دا علم ہے۔ یہ دا علم ہے اللہ دا علم ہے۔ آؤ توجہ کرو، میں نے سے بھی میرے آقا دا زمان آیا تے علم دا چرچا، بہت بڑا علم دا چرچا اللہ نے اپنے پیغمبر کو، اپنے نبی کو، اپنے پیغمبر کو ویسے تے ہزاروں معجزات عطا فرمائے، لیکن معجزے ایسے کہ انہاں دا مقابلہ اور کوئی معجزہ نہیں کر سکتا۔ ایک معجزہ یہ اللہ دا قرآن تے دوجا معجزہ معراج۔ کیڑا معجزہ؟ معجزہ معراج تے ایک معجزہ اللہ دا قرآن، معجزہ عاجز کرنے والا قرآن، یہ دے اندر اللہ نے اپنا علم عطا فرمایا۔ انہاں دا جڑا علم ہے، توجہ کرے سو دیہاتی بھائیوں، علمی دانے انہاں دا جڑا علم ہے نا، دنیا داروں دا وہ دنیا کو مسخر کرنا چاہتے ہیں، جنہیں آج بھی توارے سائنسدان آدم اسا تسخیر کائنات ودے کریں دے آئے۔ جناب مفتی صاحب تسخیر کائنات، ساری کائنات سارے قدمہ دے تلے آوے، چادر تے پہنچ گئے، ستارے ودے ہوئے دن، سیاریاں تے پہنچ دے ودن، امین گہرانیاں ہوئے دے ودن، سمندر کو ودے چھڑے دن، پہاڑا کو ودے چھڑے دن، آدھن کائنات کو مسخر کر دے۔ اور دنیا والے ہو، اللہ نے فرمایا تسا آج جری شے ملے دے ودے کہ کائنات کو مسخر کرو تے چندر تے پہنچے وے، میں تے 1500 سال پہلے چندر کو اپنے محبوب دیاں انگلیاں تے نچا چھوڑے۔ تسا ارباں خرباں خرچ کیتن، چندر تو گھن کے آئے وے مٹی تے میرے آقا زمین تو کھڑے ہو کے ایویں اشارہ کیتے، ادھا چندر ای پاسے ادھا چندر مسخر ہوئے کہ نہیں ہویا؟ اللہ ہوتے چاہ ہوئے کہ نہیں ہویا ہے؟ یہ ستارے تارے مسخر ہوئے کہ نہیں ہوئے ہیں؟ میرے دوستوں، میرے بزرگوں، میں گزارش کر رہی ہوں ذرا غور لانو رسول سو توجہ کرے سو، یہ چندر یہ تین تھائیں کھڑے دیا ہزارہ میل دے ہوتے، سورج یہ لکھا میل دے ہوتے کھڑے دیا تے آمنہ دلال عبداللہ دے چندر ستے ہوئے حتیم کعبہ دے اندر حضور فرمائے نتانی جبریل آئے آکے آدھے آقا آج دی رات مسلم وصال دی رات، پوری کائنات کو مسخر کرن دی رات، پوری کائنات مسخروں میں سی کتھا توڑے قدمہ دے تلے ہما کتھا چلے۔ آؤ براق سامنے کھڑیے تھے، ذرا ہنہنامن لگیے، براق حدیث پاک دی اندر ہوتے ذرا نخرہ دکھن لگیے۔ رب نے فرمایا نی براق تو کیا سمجھ دی پئیے جو تو حضور کو جیسے تم شان والی؟ فرمایا نانا میرے مصطفیٰ دے قدم تیرے تے آسن تے تاں تو عظمتاں والی۔ علماء کو سن دے ہو نا، براق اتنی تیز گئی ہے جتھاں نگاہ ہوں دی آئی اتھائیں قدم ہوندے ہن،
میرا عقیدہ یہ ہے کہ یہ شان تا ملے اللہ پاک دا یہ طریقہ ہے کہ جے مقام تے نبوت دے قدم آنن اللہ او مقام کو اچا کر چھوڑے گے، وہ مقام کو کیا کر چھوڑیں گے؟ مکہ چ قدم لگن تا مکہ مکرمہ بن گئے، مدینہ چ قدم لگن تا مدینہ منورہ بن گئے۔ یہ تو علمی شان ہے، آؤ پریکٹیکلی دکھاواں۔ جناب ابراہیم علیہ السلام اللہ دا گھر بنے دے پائیں، جتھا تک ہاتھ پہنچن پہنچائیں، جتھا نہیں پہنچے ہاتھ کھڑے کیتن۔ اللہ تیرا گھر اچا بناونے، اللہ فرمایا سامنے پتھر پہ چاہ گناؤ، اللہ پوڑی کوئی نہیں، گودا سامان کوئی نہیں، فرمایا پتھر تے چاہو، پتھر چاہیں۔ حیران 2 فٹ اچائے 2.5 فٹ زیادہ گھر برسی، فرمایا میرا پیغمبر پریشان نہ تھی، وہ بس اس پتھر تے اپنے نبوت والے قدم رکھنا تو حالا کم میں تے اپنی قدرت دے نال تواڈے قدماں دی برکت دے نال این پتھر کو 40 تو 50 فٹ تک اونچا کرنا میں اللہ دا کام۔ نبی دے قدم آندے ہن پتھر اتاں اونچا لہندے ہن، پتھر واپس جھکا، وہ تے ابراہیم دے قدم ہیں تے اے آمنہ دے لال دے قدم ہیں، جنہاں دا مقابلہ ہی نہیں۔ میں دا براق دے آئے، براق اونچا، درمیان دے بڑے طویل واقعات، میں صرف تصویر کائنات موجزہ دسنی ہے، قرآن ہے تصویر کائنات، معراج دا خلاصہ، یہ کائنات رب نے میرے آقا دے قدمہ دے تلے مسخر کی تیئے۔ اس سورج تے چندر دا دسنی، سورج لکھا میل تے کھڑے تھیا، آسمان ہوتے ہیں میرے آقا کو اللہ پہلے آسمان تے گھر لائے، اللہ اس آسمان تے حضرت آدم موجود ہیں پہلے کولو، جے میرے آقا تے کیا کمال، فرمایا میں مجھے آسمان تے گتی وینا، اللہ مجھے آسمان تے حضرت عیسیٰ موجود ہیں، جے میرے آقا تے کیا کمال، فرمایا میں تریجے تے گتی وینا، اللہ تریجے دے ہوتے حضرت یوسف و یونس موجود، جے میرے محبوب تے کیا کمال، فرمایا میں چوتھے تے گتی وینا، اللہ چوتھے دے ہوتے حضرت ادریس علیہ السلام موجود، اگر میرے آقا تے کیا کمال، فرمایا میں پنجوے تے گتی وینا، اللہ پنجوے تے حضرت ہارون موجود، اگر میرے آقا تے کیا کمال، فرمایا میں چھویں تے گتی وینا، اللہ چھویں تے حضرت موسیٰ موجود، اگر میرے محبوب تے کیا کمال، فرمایا میں 7ویں آسمان تے گتی وینا، اللہ 7ویں آسمان تے حضرت ابراہیم موجود، اگر میرے آقا تے کیا کمال، فرمایا میں 7ویں آسمان تو پار گتی وینا، اللہ تے جبریل بھی نال نالے، فرمایا نہیں مولی صاحب ٹھہر جا، ایک مقام ہے، جبریل دا روح ختم، جبریل دی پرواز ختم، جبریل دا بنجر ختم، کیڑا مقام ہے سدرۃ المنتہا، جبریل ٹھہر گیا تے آمنہ دلال اونچا ہو کے چلا گیا۔ تورا دل نہیں ٹھردا ہے؟ میرے دوستوں، میرے بزرگ، میرے محبوب نے جب جبریل کو بٹھے ساتھ چھوڑی کھڑے پیچھے ٹھہر گئے، سینے اٹھائی فرمایا جی حاضر بیٹھے میں میں سنائی بنجے تو کو میرے دوستوں، میرے بزرگوں، علماء نے کتنے علوم دے سمندر دے اندر ہوتے لائن اتھنگ اللہ دا ایک ولیاد کہ بدو گفت سالارے بیت الحرام، بدو گفت سالارے بیت الحرام کہ اے حامل وحی برتر خرام، چودر دوستی مخلصم یافتی، عنانم ز صحبت چرات آفتی، میں گفتا فراتر مجالم نماد، بمادم کے نیروے بالم نماد، اگر یکسر موے برتر سرم، فروغ تجلہ بس و زد پرم۔ صحیح نے فرمایا
وحی تے گھن کے آدھاؤں میں میرا ساتھ چھوڑی کر آدھے آقا میری مجال نہیں، میری طاقت نہیں، میری ہمت نہیں، میری صدت نہیں، میری قوت نہیں. نورانی قوت جواب لے گئی، نوری قوت جواب لے گئی. اللہ نے فرمایا میرے حبیب ٹھہر جاؤ. جبریل دا مقامی اتھر تک اے عالم ملکوت ہے تے میں اگھا عالم لاہوت پیا شروع کرے گا. جبریل دی مجال نہیں، جبریل دا مقام جائے مقام تے جائے جھاتے ختم دے اٹھو کر مقام دی ابتدا ہو دیئے. سمجھ آ رہی ہے یا کوئی نہ؟ ٹھیک ہے نا؟ ہن میں جڑی آیت پڑھی ہے قرآن دی سنی آوے جی بھائی، سنی آوے نا؟ وہ آیت قرآن دی آیت لوگ تو کو معراج سنے دن وہ حصہ جڑا زمین تو زمین تائیں، مسجد حرام تو مسجد اقصا تائیں. میرے دوستو میرے بزرگو اہو صدرت اتاو اللہ کا قرآن آدھے وقت علم آویں فرما والنجمی اذا ہوا ما ضل صاحبکم وما غوا. قسمیں میں کو ستارے دی جبلے ترک دے فرمایا توڑا صاحب انہوں رستیاں تھے نہ گمگشتہ راہ ہویا، نہ راہ بھولیا تے نہ ہی دائیں بائیں ہویا، نہ سجے کھپے ہویا. اللہ اس مقام تے اور تے آیا کنی جبریل آئی ٹھہر گیا. اللہ فرمیدے لوگوں میں جہان بنائیں عالم ناسوت، انسان دا جہان، عالم ملکوت، فرشتیاں دا جہان، وہ آسمان توتا. آج آسمان بھی میرے آقا دے قدمہ دے تھلے، جبریل بھی میرے آقا دے قدمہ دے تھلے، سدرہ بھی میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے. آمنہ دلال اچھا جاری ہے، لوح آ گئی ہے میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے. قلم میرے آقا دے مصطفیٰ میرے آقا دے قدمہ دے تھلے. کرسی میرے آقا دے قدمہ دے تھلے. عرش اعظم میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے. تے میرا محبوب اگھن آؤ فقال قاب قوسین، تین کبھاؤ دا فاصلہ اتھا پہنچن تے آواز آتی ہے ادن منی میرے قریب ہو جاؤ. گال سمجھ آندی بھی ہی کڈو بندے آدن سبحان اللہ، باقی نہیں آدھے. پہنچ گئے نا جی بھائی. ناراض نہ تھی وہ تو ایک چھوٹی جائیں گل کی تھی ونجا ناراض سی سو ہیں تو آپ سنویں کہ جب اتھوں گئے نا بس او نہ رہا اے نہ رہا اتھ احد ہا اتھ احمد بن گئے تے میم دی بسی میں مروڑی آ گئی ہے تے اتھاں خود عبد سلویں دے اتھاں حق نال ملویں دے دماغیں کو چکر دیں دے ہی الٹی چال کیا پوچھ دیں جو نعوذ باللہ حضور اتھاں عبد سلویں دن اتھاں خدا نال رلویں دن سارے دماغ کو چکر دیں دن تے الٹیاں چالاں چل دیں. نعوذ باللہ. اے لوگوں یہ اللہ دا قرآن ہے، میری گل نہ منو اتھا ہی کھڑا ہے میں آقا کو اس مقام تے تو کو سنوے دا بٹھا کہ جتھا ساری کائنات حضور دے قدمہ دے بولو تلے کائنات مسخر تے میرے آقا اچھے اللہ اس اچھے مقام تے پہنچن تا کیا ہوئے مکس ہو گئے ہو. فرمایا نا قرآن پڑھو سبحان الذی اسرا بعبدہ تے جب اتھا پہنچن اللہ آدھے کہ ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا. حافظ بیٹھے ہو اگو اللہ دے کہ فاوحا
इला रूहिही इवें आखे फ़अौहा इला नबिय्यिही फ़अौहा इला रसूलिही फ़अौहा इला मुहम्मदिही इवें आखे हैं। ये नवे हाफिज बैठे आसन मौलवी साहब कुरान गलत बैठा पढ़ दे, ठीक है ना, मैं गलत पढ़ रही हूं, क्यों अगू है फ़अौहा इला अब्दिही इला गिया कौन हा अल्लज़ी असरा बिअब्दिही, ते उथा भी फ़अौहा इला अब्दिही, ओ ओरिहा ओ खालिक ए मखलूक, ओ मसजूद ए साजिद, ए आबिद ओ माबूद। ठीक है ना भाई, ए अकीदा सही है या ए अकीदा सही है कि खुदा आखा तो नहीं ठा दी, जुदा आखा तो नहीं ठा दी, भाई तू क्या आख दे? ये बुढ़े बुढ़े मैं देखा बैठा तोरे चेहरे पढ़ता बैठा, क्योंकि माँ से जो करूँ बिलाए ने भाई हिको कुजे, ओ भाई खुदा खुदा है, मुस्तफ़ा मुस्तफ़ा है, मेरे आका उस मकाम ते पहुंचन। अल्लाह ने फरमाया क्या घिरना है वे, अल्लाह ते केड़ी शय दी जरूरत, तो खालिक मालिक फरमाया कुछ भी ते होवे ना। मेरे महबूब ने उठाई जबीन नियाज खम कीती है, सिर झुका के अल्लाह दे हुजूर दुनिया वाले कुल से, ओ दुनिया वाले हो, मैं मोहम्मद सारी कायनात तो ऊंचा, लेकिन मैं तो ऊंचा हिक ओ भी है जेदे सामने मैं भी झुक क्या पिया, मैं भी हुन आखिरी गल तो कुल सही वजा नचोड़ दी हुजूर ने इस मकाम ते रब को क्या मंगया, क्या मंगया? अल्लाह मैं ते मेराज कर गिदे, मेरी उम्मत घर वालियां वास्ते नहीं मंगया, अहल बैत वास्ते नहीं, सहाबा वास्ते नहीं, केदे वास्ते मंगी कि मैं क्या कीते? अल्लाह चाह हुजूर फरमाते मैं क्या कीते? मेराज। क्या कीते? मेराज। मैं क्या कीते? मेराज। मेरे आका तेरी मेराज कि तू लौह कलम तक पहुंचा। अल्लाह इस मेराज जी चो मेरी उम्मत का हिस्सा है। जब हुजूर ने ये आखे, अल्लाह पाक फरमाए वन्यो अस्सलात मेराजुल मोमिनीन, नमाज वाला तोहफा घिन वन्यो ए मोमिन दा मेराज। ये क्या है मोमिन दा? मोमिन दा मेराज क्या थे? अल्लाह दा दीदार था। फरमाया अंता अब्दुल्लाह का अन्ना का तरा, नमाज पढ़सो इवें जो अल्लाह दा दीदार थी। अल्लाह दा क्या थी सी? मेरा वक्त बहुत थोड़ा है इस वक्त ज़माने ते कोई हमसर मेरे आका दा आया नहीं, ज़माने ते कोई हमसर मेरे सोने दा आया नहीं, ज़माने ते कोई हमसर मेरे मौला दा आया नहीं, ज़माने ते कोई हमसर मेरे सोने दा आया नहीं, इकबाल वाने कहे नबी इकबाल पाया नहीं, ज़माने पे कोई हमसर मेरे मौला आया नहीं, उठने नजरा फलक तो चले दिले आवे शर्म आवे, भरन दुबनाल मट के जा सुखी बकरी करे बावे, सही वांगो किसे पथरा गिरो कलवा पढ़ाया नहीं, इकबाल
نبی اقبال پایا نہیں سنائے مصطفیٰ کہ تو ادا کی ہوئے کم تر اب جو سبحان اللہ سنائے مصطفیٰ کہ تو ادا کی ہوئے کم تر سنا چیتی خدا کی دیئے خودے قرآن دے اندر سوا سیدے کسے نو سنا تو رب دلا